ایران دے سعودی عرب سمیت خلیجی ملکاں تے حملے جاری۔ ایران دا سعودی پرنس سلطان ایئر بیس تے میزائل حملہ۔ امریکی حکام نے سعودی عرب وچ فوجی اڈے تے حملے وچ 12 امریکی فوجیاں دے زخمی ہون دی تصدیق کیتی۔ امریکی اخبار دے مطابق ایران نے جمعے والے دن سعودی پرنس سلطان ایئر بیس تے میزائل حملہ کیتا۔ امریکہ دے ری فیولنگ طیارے نوں نقصان پہنچیا۔ سعودی وزارت دفاع دا آکھنا ہے کہ ریاض ول آؤن والا بیلسٹک میزائل تباہ کر دتا گیا۔ ایران دا دبئی وچ ہوٹل تے حملہ، کئی امریکی فوجی زخمی کرن دا دعویٰ۔ اماراتی وزارت دفاع دا آکھنا ہے کہ جمعے نوں چھ میزائل تے نو ڈرونز مار سٹے۔ اسرائیل نے امریکہ دا ایرانی تنصیبات تے حملے نہ کرن دا بیان میزائلاں دی نذر کر دتا۔ اسرائیل دا ایران دیاں توانائی تنصیبات تے حملہ، نیوکلیئر پاور پلانٹ دے نیڑے 10 دن وچ تیجا حملہ۔ ایران نے اقوام متحدہ دی عالمی جوہری توانائی ایجنسی نوں آگاہ کر دتا۔ حملے نال ری ایکٹر نوں کوئی نقصان نہیں پہنچیا، نہ ہی تابکاری دا اخراج ہویا۔ آئی اے ای اے دے سربراہ نے خبردار کیتا ہے کہ جے کسے حملے وچ ری ایکٹر نوں نقصان پہنچیا تے ایہہ اک وڈے تابکاری حادثے دا سبب بن سکدا ہے۔ ایران دے اسرائیل تے حملے، مختلف تھاواں نوں کلسٹر بماں نال نشانہ بنایا۔ اسرائیل دی اک بندے دی ہلاکت تے دو زخمی ہون دی تصدیق۔ غیر ملکی میڈیا دے مطابق تل ابیب وچ کثیر المنزلہ عمارتاں نوں نشانہ بنایا گیا۔ سائرن وجدے ہی صیہونی عوام شیلٹر وچ پناہ لین تے مجبور۔ امریکی بحری بیڑا U S S George H W Bush مشرق وسطیٰ روانہ۔ خبر ایجنسی دے مطابق امریکی طیارہ بردار بحری بیڑا 80 توں ودھ طیارے لے جا سکدا ہے۔ بحری بیڑے نوں مشرق وسطیٰ وچ امریکی سینٹرل کمانڈ وچ تعینات کیتا جائے گا۔ ایران امریکہ جنگ وچ مذاکراتی عمل، پاکستان دنیا دیاں نگاہاں دا مرکز۔ اسلام آباد وچ 30 مارچ نوں اہم سفارتی اجلاس ہوئے گا۔ مصر، سعودی عرب، ترکیہ تے پاکستان دے وزرائے خارجہ اکٹھے ہون گے۔ ذرائع دے مطابق نائب وزیر اعظم تے وزیر خارجہ اسحاق ڈار اجلاس دی صدارت کرن گے۔ ترک وزیر خارجہ ہاکان فیدان نے وی پاکستان آؤن دی تصدیق کر دتی۔ آکھیا، ساڈی میٹنگ اس ہفتے دے آخر وچ پاکستان وچ ہو سکدی ہے۔ امریکی نمائندہ خصوصی سٹیو وٹکوف نے آکھیا ہے کہ ایران نال میٹنگ اس ہفتے وچ ہوئے گی۔ ایران ڈیل چاہندا ہے، ایران نال مذاکرات کر رہے ہاں، اس دا کوئی نتیجہ وی نکلے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا ہے کہ ایران ہن کدے وی بحری جنگی جہاز نہیں بنا سکے گا۔ اسی ایران رجیم دے خطرے نوں ختم کر رہے ہاں۔ ایران کول ایٹم بم ہوندا تے ایہہ اسرائیل دے خلاف استعمال کر سکدا سی۔ وزیر خارجہ عباس عراقچی دا آکھنا ہے کہ اسرائیل جرائم دی بھاری قیمت ادا کرے گا۔ خنداب وچ پانی دے ریسرچ ری ایکٹر تے حملے توں بعد آستران انقلاب دی وارننگ، خبردار کیتا۔ امریکہ تے اسرائیل نال جڑیاں کمپنیاں دے افراد فوری کمدیاں تھاواں چھڈ دین۔ تے دوجے پاسے روسی وزیر خارجہ تے ایرانی ہم منصب عباس عراقچی وچ رابطہ، جنگ وچ سفارتی حل دے امکان تے تبادلہ خیال۔ پاکستان دی معیشت لئی چنگی خبر، I am F تے پاکستان دے وچکار سٹاف لیول معاہدہ طے پا گیا۔ پاکستان نوں توسیعی فنڈ سہولت دے تحت 1 ارب ڈالر ملن گے۔ I am F اعلامیے دے مطابق آر ایس ایف دے تحت پاکستان نوں 21 کروڑ ڈالر دی قسط تک رسائی حاصل ہوئے گی۔ پاکستان دی معیشت بہتری ول گامزن، مہنگائی قابو وچ ہے۔ پیٹرول تے 95 تے ڈیزل تے 203 روپے وادھے دی تجویز مسترد۔ وزیر اعظم دا پیٹرول تے ڈیزل دیاں قیمتاں برقرار رکھن دا اعلان، نوٹیفکیشن جاری۔ ہائی سپیڈ ڈیزل دی قیمت 335 روپے 86 پیسے فی لیٹر برقرار، پیٹرول دی فی لیٹر قیمت 321 روپے 17 پیسے برقرار۔ حکومت نے اس ہفتے ہور 56 ارب روپے دا بھار چکن دا فیصلہ کیتا ہے۔ شہباز شریف نے قوم نوں خطاب وچ آکھیا، عالمی قیمتاں دے مطابق پیٹرول فی لیٹر 544 روپے ہونا چاہیدا سی، جیہڑا حکومت 322 روپے وچ دے رہی ہے۔ ڈیزل دی فی لیٹر قیمت 790 روپے ہونی چاہیدی سی، جیہڑا حکومت 335 روپے وچ دے رہی ہے۔